یا ربا محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ میرا رحمان میرا رحیم اللہ، اے حنان و منان اللہ، اے حیو اے قیوم اللہ، اے سمیع اے بصیر اللہ، اے علیو اے عظیم اللہ، اے اولو اے آخر اللہ، اے ظاہرو اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ، اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ، اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین تے رحمت بڑھاون والا اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرن والا اللہ، اے حسنین شریفین نیرین نورین نو جنت دی سرداری عطا کرن والا اللہ، اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرن والا اللہ، اے شہنشاہاں دے شہنشاہ اللہ، اے بادشاہاں دے بادشاہ اللہ، اے سب تو زیادہ رحم فرماون والے اللہ، اے سب تو زیادہ درگزر فرماون والے اللہ، اے سب تو زیادہ معاف فرماون والے اللہ، یا سری الرضا اے جلد راضی ہو جان والے اللہ، اپنی عزت اور عظمت دا واسطہ ہی 9 ذی الحجہ دے دین دی عزت دا واسطہ ہی تمام شیعہ اہل سنت عزاداران مظلوم کربلا ماواں دھیاں سمیت تیری بارگاہ وچ درخواست گزاراں بار الہ 12ویں سرکار دے ظہور اچ تاجیل فرما۔ ایک باری پھر دعا کرسا پھر تکلیف کرے آئے۔ حالات زمانے دے ایسے ہو چکے ہیں، ہن انسان دی روح اوکھی ہے، بالخصوص مومن دی روح بڑی اوکھی ہے۔ میرا مالک بیت اللہ دی عزت دا واسطہ ہی امام زمن دے ظہور اچ تاجیل فرما، الہی آمین۔ میرا مالک اپنی عزت اور عظمت دا واسطہ ہی اپنے محبوب دی صورت دا واسطہ ہی امام زمن دے ظہور اچ تاجیل فرما۔ میرا مالک بانی مجلس میرے بھائیاں دے عزت رزق بخت صحت اچ بے بہا اضافہ فرما، اور پوری دنیا جس جس مقام تے عزاداری سید الشہداء وپا ہو رہی ہے، تمام پڑھن پڑھاون سنن والےاں نو دین دنیا اور آخرت دی کامیابی عطا فرما۔ جڑے مریض آئے بار علاج ان مردچ تمام مریضاں نو امام سجاد علیہ السلام دے صدقے صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ میرا مالک خالق اپنی عزت دا واسطہ جو بے اولاد آئے باب الحوائج حضرت مسلم ابن عقیل علیہ السلام دی غربت دا واسطہ، بلکہ کیوں نہ کھاں کوفہ دے بازار اچ پئی ہوئی ایک زخمی لاش دا واسطہ، جن دے کولو گزرن والیاں عورتاں جنازے دے غربت ویکھ کے آدن لگدا ہے اندیاں دھیاں کوئی نہیں۔ میرا مالک حضرت مسلم ابن عقیل علیہ السلام دی درد بھری بے جرم شہادت دا واسطہ مومنین نو اولاد نرینہ صالح عطا فرما۔ میرا مالک اس وبا تو کرونا وائرس تو میرے ملک نو اور اپنی پوری مخلوق نو اپنی پناہ عطا فرما۔ میرا مالک خالق جو رزق دی خاطر آئین رزق عطا فرما، جو اولاد دی خاطر آئین اولاد عطا فرما، جو بخت وستے آئین میرا مالک انہن بخت عطا فرما، جو غرض کسی مومن مرد مستور دی تمام دی حاجت روائی فرما۔ میں گناہگار سمیت جو سکھ دن مظلوم کربلا دی زری دی زیارت نصیب فرما۔ مری حسین حسین کر دے
اٹھی ویے علی علی کر دے دامن پنجاں تے باہراں دا ہوئے ہاتھ سا گناہ گاراں دا ہوئے یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ السلام ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی اجازت ہے جی گفتگو دا آغاز جزاک اللہ وہڑے محمد و آل محمد سہنے عصمت و طہارت دے اندر جیسا کوئی نزول ہوئے ویسا ہی اس دا نام رکھیا ویندا ہے جیسی مولود دی شخصیت ہوئے ویسا ہی اس مولود دا نام تجویز کیتا جاندہ ہے جیڑی بات آمن والے شہزادے یا شہزادی نظر آ رہی ہوئے اس شخصیت دے مزاج اور معیار نو سامنے رکھ کے اس دا نام رکھیا ہوئے توجہ ہے نا سارے صاحبان مثلاً تواڈے ساڈے معاشرے وے چینج نہیں ہوندا ساڈے لوگ اسی نا رکھ دینے ہیں باویں وڈیاں ہو کے وہ بچہ اس دی لاج رکھے مثلاً تسی اسی پوتر دا نا صدیق چا رکھیے تو وڈا کوڑا نکلے کوئی نہ بیٹھے اللہ تمہاری زندگی دراز فرماوے اسی نا بیٹے دا نا چا رکھیے صدیق تے جدو گل گواہی دی آوے تو جھوٹی گواہی ہے جی اس دا پہلا نمبر ہو جاوے تو پھر بھائیو جوڑ تو نہ بنیا معذرت نہ اگر کسی نال میرے مثال دیوان والے نہ رل جامن تو میں محسوس نہ کرے میں اپنے موضوع تک پہنچنا چاہنا پتر دا نا انسان رکھ دے وے لیکن جدو جوان ہوئے بیٹا اس نا دی لج ہی نہ پال سکے مثلاً میں اکثر ویکھیا ہے چلو میں اپنے لالیاں دی گل کردہ لالیاں شہر میں ایک ایسے بندے نو جاندہ جس کدی حضور دا اکھا نہیں منیا پر اس دا نام غلام رسول ہے ایک بندہ ہور بھی میں جاندہ نظر اس نو تھوڑا آندہ ہے انج نا نور اس قد نکا رہ جاوے تا نا عظیم گھبراؤ نہیں میرے نار رلو اے ہوندہ ہے توادے تے ساڑے معاشرے ویچ اللہ دے جہانے صرف ایک ابو طالب دا وہڑے جے نام محمد رکھے تا اللہ تعریف دی حد کر دیندہ ہے سارے شرکت کر لو بہت بڑا دن ہے آئی دا دن مخصوص خدا تو منگن دا دہاڑا ہے 14 دے وسیلے نا آج دن ایک سوالی صدا کردہ ودائی بازار مدینہ تے سید سجاد فرمایا 9 ذی الحج نو بھی بندیاں تو ہی پیا منگدا ہیں آئے ہائے آج تاں رب رحمان نے خزانے دے دروازے کھولے ہوئے نرونا بچیاں واسطے بھی کھولے ہیں جڑے ماں دے شکا میں چن سلام ہے تو آڈے سقیدے نو حیدری تو جیسا نام ویسی خصوصیت معلوم ہویا نام دنیاوی طور تے نہیں رکھے گئے نام
زندگی نو سوانے حیات نو سیرت نو سامنے رکھ کے مولود دا نام رکھیا گیا. مثلا جے نام رکھیا گیا ہے علی، تو اللہ نے بلندیاں دی حد کر دیتی. پوری توجہ چاہنا. اور اگر نام رکھیا گیا ہے حسن، اللہ حسن دی حد کر دیتی ہے. نام حسین رکھے ہے تو اللہ شرافت دی حد کر دیتی. اور اسی طرح جتنے آئمہ علیہ السلام اور اس ویڑے ویچ آمن آلے جتنے نورن، انہاں دے جتنے اسم مبارکن، وہ این انہاں دی شخصیت دے مزاج دے نال. پچھلے سال مجلس، پہلے سال پڑھی گئی نا میں مجلس، اس مجلس تے جتوں تک میں نے یاد ہے حج تے پوری مجلس کے آقا امام حسین علیہ السلام نے حج کیوں نہ پڑھے اور کس وجہ تو بادشاہ نے مکہ چھوڑیا. تو اے مجلس ونڈے ویچے لاہور علی سین دی. تو آج دی مجلس سے دو چار اور نکتے تو آڈے حوالے کرداں. اس وہڑے ویچ ایک اسم رقیہ، جنہ شہزادی دے سلام تے جانا ہے یا جڑے کر آئے ہو بھائیو، جب تک تن صاحب زری، صاحب مزار، صاحب روزہ دی طاقت دا اندازہ نہ ہو سی، تسی منگن دا معیار قائم نہیں کر سکتے. تو ان پتہ ہی نہیں بھئی اگلا اللہ والا کس طاقت دا مالک ہے، تو تسی اتھے جا کے منگن دا معیار نہیں قائم کر سکتے. جے اگلے دے کول 50 روپے ہے تو 500 دی ڈیمانڈ تسی نہیں کر سکتے. تو بہت ضروری ہے کہ جس دی ذریعے تے جاؤ پتہ ہوئے کہ اللہ عزت کیسی عطا کیتی ہے. اللہ نے محمد و اہل بیت محمد علیہ السلام دے وحڑے دے تمام افراد نو فضیلت عطا کیتی. مسائب امت دیتن، اللہ فضائل بھیجے نہیں نام دے، مسائب امت نے دیتن. اور مسائب کیوں ہوں دیں؟ جدو فضائل دا انکار ہو جاوے، جدو انہاں دی فضیل، جنہ لوگاں نے بھی محمد وآل محمد علیہ السلام دی فضیلت دا انکار کیتا ہے، تو انکاریاں نہیں مسائب بھیجے، مسائب بپا ہوئے، جا جاتے قتل و غارت ہوئی. تو انہاں لوگاں نے کی تھی جنہاں فضائل محمد و اہل بیت محمد دا انکار کیتا. جنہاں منیوں ہر دورج محمد وآل محمد نال رہے، جیسا بھی دور آیا، جیسے بھی حالات ہوئے، جیسی بھی روش دنیا ہوئی، ہر دورج فضائل منع نالے محمد وآل محمد دے نال رہے. تو اللہ نے بنیادی طور تے اہل بیت اطہار دے تمام گھرانے نو فضائل عطا کیتے. اس شہزادی دا کیا فضائل ہے؟ نام رقیہ تے رکھیا علی آپے. دیکھو شہزادی دا دین اچ کربلا وچ حصہ ویکھو نا بھئی، پورے سال اچ بھی شہزادی دے دہاڑے، ذی الحج تے دہاڑے وہ جڑے حج دے دہاڑے، جدو کربلا وچ پہنچ جاؤ تو کربلا چ شہزادی دا حصہ. پھر کربلا دیاں شہادتاں ویکھ لو حسین دا حصہ. 6 بیٹے اللہ دے دین تو قربان کیتے، اور اس وقت کیتے جدو ہر ماں وسدی پئی آئی، اپنیاں جوڑیاں تیار کر کے بھیجیاں. تو حصہ ویکھو نا شہزادی دا دین ہے. تو مسائب تو پہلے آؤ تھوڑا سلام کر دے جاوی تاکہ لاہور ذریعہ چو دعا آ جاوے اور سارے دے دکھ در دور ہو جامن. اللہ نے حسین عزت محرم اچ حصہ، سال اچ حصہ، پھر شام اچ حصہ. تو بہت بڑی ہستی ہے نا. اور وہڑا کیس دے؟ وہڑا علی دے. ظہور کس دے ویڑے چھویا؟ علی دے ویڑے چ. تو جدو مولا نے اس دین ہتھا تے بلند کیتا تو ویڑے آلے آکھیا مولا نام رکھو تاکہ اس آمن علی شہزادی دی عزت واضح ہوئے. جویں جدو سرکار ابو الفضل العباس دا ظہور ہویا تو اجے پورے ویڑے دیاں بیبیاں پردے چن، کوئی بی بی بھی سرکار عباس نو اجے ملن نہیں آئی سوائے ماں دے. کیوں؟ بھئی علی آ جاویں، بابا اس مولود نو ہتھاں تے چاوے
جو بابا رکھسی نا پھر پتہ لگ سی آمن اللہ کون ہے. آئے اتھے بول میں دعا کر جاوا. سرکار مہربانی بابا جی سرکاری ابو الفضل العباس علیہ السلام دے ظہور تک کنیز نے اطلاع دیتی مولا اللہ نے بیٹا عطا کیتا ہے. ام البنین دی جھولی ویت تو جدو مولا متقیان وہڑے وچ داخل ہوئے تو تمام شہزادیاں اپنے اپنے حجر عبادت پردیاں دے اندروں کھلوتی ہیں بھئی بابا آوے بابا ہتھاں تے چاوے نام شخصیت تے مزاج تے رکھیا ویندہ ہے. جی میں مولا متقیان آئے تے عباس نو ہتھاں تے چایا تے دھیاں پردے تے قریب آئیاں بھئی بابا دسی آمن اللہ کونے تے فرمایا ہاں مبارک انہیں عباس آ گیا ہے. بولے ہو جہندہ بولن لاہور علی ملکہ نو چنگا لگ دو ہوئے جڑے ویلے آکھے نا عباس آ گیا یک دم پردے ہٹے آلیہ سلام اللہ علیہ باہر آئے بابے دے ہتھا تو بھرا نو چاہ کیا دیجئے ایو عباس ہے تا مادہ سلام پہنچا دے با. جزاک اللہ با جماعت نعرہ حیدری بھئی جیو صدا. تو اس ویڑے وچ نام ظہور دے بعد اور سرکار ابو الفضل العباس علیہ السلام دا بھی اسم مبارک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے رکھیا. جدو پاک شہزادی نے دہرایا بابا اے عباس ہے 20 سال دا فرق ہے. شہزادی پیدا نہیں عباس ہے جی عباس ہے تو میں ماں دے سلام پہنچا دے ماں. ہر گئی ہے گرمی تو اڈی محبت معرفت ود گئی ہے. تو جدو شہزادی دی آمد ہوئی تو بابا نام فرمائے وہاجہی رقیہ. اور رقیہ دا معنی بلند جڑے اجے نو بولے علی دا معنی بلندی. نام رکھے دھی دا خود علی ابن ابی طالب نام رکھے رقیہ. رقیہ دا معنی بلند علی دا معنی بلندی. بھانے آلیو کتنی بلند ہو سی جس نو علی بلند آکھے. جیندے رہو وسدے رہو. جزاک اللہ جزاک اللہ. کتنی بلند ہو سی جس نو علی بلند آکھے. اے تیاری ہے تو آڈی اکثر لوگاں دی آج نہیں کل نہیں عید دے 3 دے ہمیں تسا جانا شہزادی دے سلام تے جنہاں نہیں توفیق مالک توفیق عطا فرماوے سارے جامن شہزادی. اے زیارت ہے تو آڈے کول زواری دا ثواب ہے زیارت دا ثواب ہے. ابو الفضل العباس علیہ السلام دی عزت دی ذریعے بھین دی ذریعے. دوسرا معنی رقیہ دا نال لے جانا. دوسرا معنی رقیہ دا بغیر کسی سہارے کے عالم بالا کی طرف جانا. رقیہ اس نوادن جس نال کوئی سہارا نہ ہوئے تا مسلسل بلندی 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 او آخری گلی دے کھلوتے ہوئے جوان بزرگ تک دعوت دے رہے ہیں. ان سہارے دی کیڑی لوڑ ہے جہندہ ویر عباس ہوئے. جزاک اللہ. یہ توڑی معرفت ہے مالک سلامت. ان سہارے دی کیڑی لوڑ ہے جہندہ ویر عباس ہو. رقیہ رقیون نیچو ہے رقیہ. قلّا اذا بلغت التراقی وہذا قیلا من راکے. قلّا اذا بلغت التراقی وقیلا من راکے سورہ قیامت دی آیت ہے. اور جب چکہ رقیہ دیکھ معنی دم جا کے تفسیر ویکھ لینا ترجمہ ویکھ لینا قرآن دا. رقیہ دیکھ معنی دم درود ورد وظیفہ. دم درود ورد وظیفہ. سورہ قیامت دی جڑی آیت ہے غالباً 27 نمبر آیت ہے. کلا اذا بلغت التراقی وکیلا من راکے. اس راکے چو رقیہ ہے. خالق لم یزل ارشاد فرما رہے ہیں جب جان پہنچ جائے گی ہنسلی تک
وکیلا من راکے، اسے راکے چ رکئی ہے، تو اس وقت انسان کہے گا ہے کوئی دم کرنے والا؟ بولو جوانوں اگر سمجھ آ رہی ہے تا بالک تو نے اس گرمی چ بہن دا عظیم اجر عطا فرمائے سی۔ ہے کوئی دم کرنے والا، ایک مفسر نے ترجمہ کیتا ہے کوئی جھاڑ پھونک کرنے والا، ہے کوئی وظیفہ پڑھنے والا۔ تو مولا نے بیٹی دا نام رقیہ رکھ کے اعلان کر دیتا ہے کہ اگر میری اس بیٹی دے فقط نام دی تسبیح کیتی رکھو، یا سیدہ رقیہ یا سیدہ رقیہ یا سیدہ رقیہ سلام اللہ علیہا، تو کم از کم موت دی سختی ٹل سکتی۔ جزاک اللہ، جزاک اللہ، وسدے رہو انشاءاللہ، میری دعا ہے سارے مل کے حیدری رقیہ۔ میر ابو القاسم مرجستانی نے لکھے، انہوں نے آکھیا کہ عظمت ویکھنا شہزادی دا کربلا وچ رشتے دی بلندی اور معیار، اللہ اور اللہ دے حبیب دے قریب تواڈے نا جائیداد دا معیار ہے۔ تسی جتنے لین لارڈ ہو یا جتنے غریب ہو، نہ کوٹھیاں کاراں رقبے جائیداد کسے چیز دا معیار اللہ اور اللہ دے محبوب دے قریب نہ تو انکاراں کوٹھیاں قریب کر سکتی ہے، نہ زر دولت، کوئی شے تو اللہ دے قرب وچ نہیں کر سکتی۔ اللہ اور اللہ دے محبوب دے قرب وچ جاون واسطے جڑی شے ویکھی ویندی ہے اس نو تقوی آکھدے نے۔ جیڑا جتنا متقی ہے، جتنا متقی ہے، جتنا پرہیزگار ہے، وہ اتنا ہی قرب خدا اچ بھی ہے، قرب محمد و اہل بیت محمد علیہ السلام۔ ہن ویکھو مننی تا رسول خدا دی ہے نا، ایو وجہ بھی بندے معیار تقوی تے پورے نہیں آئے، مدینے چ رہن سائیں بزم وچ اٹھا دیتا ہے اور فرمایا میرے بعد جیڑا آوے او دادا میل ہور اس نو اگاں بھیجے۔ رشتہ داریاں ہن لیکن رشتے نال پکاریا ہی نہیں، لیکن جو معیار تقوی تے پورے آئے او بھاویں افریقہ وچوں بھی آئیے تا اماں ایمن کر کے بلایا ہے، سرکار فضا سلام اللہ علیہ نو ماں کر کے بلایا ہے، 550 سال دے بڑھڑے صحابی سلیمان محمدی نو نانا سلیمان کر کے بلایا ہے۔ تو معیار محمد و اہل بیت محمد علیہ السلام دے قریب معیار ہے تقوی۔ اس ویڑے وچ رشتہ داریاں نہیں گنی دیاں، اس ویڑے وچ جڑے جوڑ برابر دے بندے نو تقوی دی بنیاد تے بندے۔ بات اور آسان کر دے ماں، مثلا دنیا دی کوئی بھی مستور مرد دے برابر نہیں، اپنے ہم عصر مرد دے برابر نہیں، حوا سلام اللہ علیہ آدم دے برابر نہیں، مریم سلام اللہ علیہ عیسیٰ دی ماں ہے پر برابر نہیں، سرکار موسیٰ دے برابر آسیہ نہیں، ہم عصر ہے ویڑا ایک ہے، اللہ دی دعا تے رضا ہے لیکن موسیٰ دے برابر نہیں۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور تک زمانے چے مشہور ہا کہ دنیا دی کوئی بھی مستور مرد دے برابر نہیں، لیکن پھر مدینے والے نے سنیا محمد منبر تے بیٹھ کے فرمایا فاطمہ علی دے برابر، جتنا بنے اتنا بولے آئے، سیدہ علی جیسے مرد دے برابر، خود فرمایا علی نہ ہوندے تو سیدہ دا کف وہ کوئی نہ، ہم ساری کوئی نہ، جوڑی کوئی نہ، اگر علی نہ ہوندے سیدہ دا کف کوئی نہ۔ تو تسی خوش ہوئے ہو تو دنیا حیران ہو گئی کہ سیدہ جائیداد ناقص، گواہی عورت ناقص،
برابری وچ ناقص، لیکن واحد بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم علی جیسے مرد دے برابر ہے۔ عدالت علی تے بات کر لو، شجاعت علی تے بات کر لو، سخاوت علی تے بات کر لو، جمال علی تے بات کر لو، حسن علی تے بات کر لو۔ اللہ دے جہاں سیدہ و مستورے، سیدہ و نورے، جڑی علی جیسے امام دے برابر، بالکل برابر، اس مرد برابر ہے جس دی تلوار چلے اسے روڈ اڑ کے ڈھان تے جبرائیل قصیدہ پڑھ کے آدھا لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، علی جیسا مرد کوئی نہیں، ذوالفقار جیسی تلوار کوئی نہیں، مرد بھی بے مثال، تلوار بھی بے، ایسے مرد برابر ہے سیدہ سلام اللہ علیہا، علی جیسے مرد برابر۔ حیران ہو گئی دنیا، سیدہ علی دے برابر، کیا کہنے ہم سر علی، علی دے برابر، دو میں میارج برابر، علی نہ ہوں دے تو سیدہ دا جوڑا ہی کوئی نہ، کف بھی کوئی نہ، سیدہ علی دے برابر۔ ارجستانی لکھ دیں دوسری مبارک بات دا بھی حقدار علی ہے، زمانہ عجیز حیرانگی چاہی کہ بطول علی دے برابر، پھر اللہ علی نے ایک بیٹی عطا کی تھی عالیہ، جڑی حسین جیسے مرد برابر۔ سارے میرے نار رلو تا لاہور وچ دعا آ رہی ہے، جھولیاں پھیلا کے رکھنا، دامن پھیلا کے رکھنا۔ میل ابو قاسم ارجستانی لکھ دیں تیسری مبارک بات دا بھی حقدار علی سوا اللہ دے جہان وچ کوئی نہیں، سیدہ علی دے برابر، عالیہ حسین دے برابر۔ اور لکھ دیں اللہ پھر علی نے ایک بیٹی عطا کی تھی رقیہ، جڑی عباس جیسے مرد برابر۔ حیدر یہ آلے گھبرا تو نہ کہ صاحبان، بسم اللہ۔ حضرت عباس دے برابر ہے، اے شہزادی، کون عباس؟ او عباس کسرت نال جوان، معرفت آل جوان تشریف فرماؤ، مجلسہ دی زینت تو جملہ بھیجن لگا، کون عباس؟ او ابو الفضل العباس، جس واسطے امیر المومنین فرمایا اے عباس ایک امام نہیں، باقی جو میں علی آؤ اے عباس، اور جو دی گہرائی نو کون ماپے، جو کیڑے کیڑے راز دفن ہیں، جو میں علی ہاں او عباس ہے، جس اللہ تو کچھ نہیں منگیا نا سوائے عباس دے، اس نو علی یاد ہے، اور اس عباس دے برابر رقیہ۔ بات انہوں تھوڑا اور آسان کراں، ٹائم تا پورا نہیں نہ کرنا، بات سمجھانی ہے، ورنہ ڈائریکٹ مسائب پڑھ دیں دے تو بھی گھنٹے ڈیڑھ دا مسائب ہے، تو جملے کیوں آکھیں تاکہ کوئی جوان نہ لے کے جاوے۔ عباس ایک امام نہیں، باقی جو علی ہیں او عباس ہے۔ میر ابو القاسم ارجستانی لکھ دیں رقیہ عباس دے برابر، عباس ایک امام نہیں، باقی جو علی ہیں او عباس ہے۔ تے شہزادی رقیہ سلام اللہ علیہ عباس دے برابر، معلوم ہویا عباس بغیر پردے دے علی ہے، رقیہ برکے بے چلی ہے۔ ہون ذرا سوچو بازار دے ہر موڑ تے باز بھین نو کیوں آدھا ترکھی ٹور سامنے پتھر لے کے ہوتا، کیوں ہر موڑ تے آدھا ہی، کیوں ہر موڑ تے آدھا پتر مروائی ودیے، تاج لٹوائی ودیے۔ تاریخ کربلا دے اندر جتنی قربانی، جتنا احسار، جتنی قربانی، ہر شے لٹا دیتی اللہ دے دین، ہر چیز اللہ دے دین تو قربان کر دیتی۔ آئیدہ دیں خصوصی مکان لاہور علی سینڈ میں امیدارین قربان کر دے، انشاءاللہ کسے دا وارث نہ مری جاوے، انشاءاللہ کوئی پردیس اجڑ نہ جاوے، جن اجڑن دی سمجھ نہیں آئی آسان کر دے، انشاءاللہ کوئی وسدی ہوئے تا بیوہ نہ ہو جاوے۔
میری یہ شہزادی اللہ دے دین تے 15 ماہ رمضان نو سرکار مسلم نو کوفہ ٹوریا گیا، چپ کر کے سہے گی، جو میرے بھرا دا حکم امرے اولے الامر امام دا میں حاضر ہاں۔ اللہ دے جہان اچ بھیناں دی محبت دی ایسی مثال ملدی نہیں اللہ دے جہان اچ، اور اس پورے کاروان دے اس قافلے دی اور ایک ایک فرد دی اور ایک ایک آمن والے مجاہد دی ایسی وفا دی داستان تو ان کائنات اچ کدائی نہیں ملنی جو کربلا وچ۔ تسی حیوانہ دی وفا ویکھ لو، بھئی بندے مار دین حیوان بچائیں دے۔ سرکار ابوالفضل العباس دا جڑا گھوڑا اشل ہے جان دیو کتھو تائیں گیا؟ اے شام دے زندان تائیں گیا ہے۔ سرکار ابوالفضل العباس دے گھوڑے جیڑا سونا گھوڑا نہ کوئی 72 چاہی تے نہ 9 لاکھ چاہی، اور ایسا گھوڑا ہی کہ جس تے سوائے ابوالفضل العباس دے کوئی ہاتھ نہ ہی رکھ سکدا، جس تے سواری جلالیاں لہوے جیڑا عباس دا بھار چاہ کے ٹردہ ہی۔ اے شمر آکھے بھی اس نو قابو کرو، میں اس نو نال لے کے جانا ہے۔ اس تو سونا گھوڑا اللہ دے جہانے جائے کوئی نہیں، میں توفہ جا کے یزید نو دینا ہے۔ بابا جی میں روایت پڑھ لئی تو میں نگا پڑھن دی لوڑ نہ پوسی، نہ وقت کے کیتا 9 لاکھ وقت گھیرنا شروع کیتا، مارنا شروع کیتا، رسیاں سٹ کے قابو کرنا شروع کیتا، تے ایک دن ایسا آیا کربلا دے راتے اس 9 لاکھ نے قابو کر لیا اشل نو، تے قریب آج اس تے زین آ جاوے ہاں، اس لئے 4 سالاں دی زخمی کرنا لی اگاں ودھیے، تے اشل آلے پاس ویک کیا دے جتھے عباس باندھا اتھے ان شمر باسی، وہ آیا ہی نہیں جندی ہائے نہیں نکلی، رسیاں ترڑا کے ایک سانگ دو ٹریا بھلاؤ جندی ہائے نکلی ہے، وہ سر دے قریب آیا جڑا کہیں گھوڑے دے گل نال بدھا ہویا ہائے کر دے بھی مرحبا مرحبا۔ جس مقام تے قافلہ اوہ شام دے زندان دے پھر سامنے جا کے پھر بہت لمبا مسائب ہے، اگر ہی پڑھیا جاوے تو پھر شام دے زندان دے کوفہ وچ قافلہ رکے رہے تو کوفہ دے جنگلہ وچ پھرے آ روے آشل، خوشبو عباس دی پہچان کر دائی، قافلہ ٹوریا جی دے خوشبو عباس آویا نال ٹوریا۔ اے پھر ہی نہ کیا بھئی اس نو پھدن تے مارن دی لوڑ نہیں ہے، جو آپ پہ نال آ رہے تے شام گیا تے قابو کر لیسا ہے۔ وقت شام وچ بھی نہ بڑے چارے لائے تے کسن قریب آمن ہی نہیں دین دو میں دارین قربان کر دے ماں۔ شام دا زندان ہے، آدھ رات دا ٹائم ہے، زخمی تے مکیوں ہویاں دھیاں لی دیاں، میرے وطن آلیو زندان دی ٹیک لا کے بیٹھن، یکدم بازار اچ گھوڑے دے ٹاپا دی آواز آئیے، وہ آئے ہی نہیں جندگی ہائے نہ نکلے، تڑپ کم والمصائب آدھی اٹھو عباس بھیرا دی سواری آ گئی۔ واہ بھائی واہ واہ بھائی واہ میرا مولا انہاں دے حق دے راضی جی لکھ۔ اور پھر زندان شام دے سامنے سید سجاد دے سامنے ٹکرا مار مر گیا پر چامنی دین دو، تو جنان دے حیوانہ دی وفا دے معیار ہوئے، اس قافلے دے افراد دی وفا دا عالم کیا اس آئی سرکار مسلم بن عقیل نو بے جرم و بے خطا۔ اے جس وقت میں پڑھ رہے ہاں تو تسی سن رہے ہو کوفہ دی انگلیاں مسلم دے خون نال رنگین پہ ہوں دیا، تو میں صدقے ہو جاوا ہانی بن عروہ جدو کوفے جاؤ ضرور ہانی بن عروہ سرکار دی قبر تے پرسا پڑیا کرو، جدو پردیس ہے دشمن ویڑ جامن نا تے بندہ ہوئے بھی تنہا تے ہوئے بھی سچ تے ہائے سارے کرے تے ہوئے بھی بے جرم، تو میں بھینہ دے پردے قربان کر دے ماں۔ اس سے لے اگر کوئی بندہ آ کے سینہ چا تھپے بھئی کوئی اس دے نیڑے نہ جاوے میں اس دے نال ہاں، تو ہانی بن عروہ نو عام بندہ نہ سمجھو، اے اپنے ایڈے وڈے قبیلے دا سردار ہے کہ گورنر کوفہ نو کم ہویا تو ٹور کے ہانی بن عروہ دے بوئے تے جاوے ہاں۔ یعنی میں تاریخ پڑھے اور سنے کہ 12,000 آہن پوش باڈی گارڈ قبیلے دے 12,000 پوری دنیا چ مجلس جا رہی ہے، 12,000 باڈی گارڈ آہن پوش گن مین قبیلے دے 12,000 افراد تا ہر ویلے ہانی بن عروہ دے نال ہوندے ہم، تو قبیلے دا اندازہ کرو قبیلہ کتنا سی۔
دیکھے جدو ابن زیاد ملعون آیا بیعت یزید شروع ہوئی، سرکار مسلم نے عقیل دے ہاتھ 18,000 بندے بیعت کی تھی. ہانی بن عروہ دے گھر بیعت ہوئی ہے. 18,000 بندے آکھیا حسین سر آکسی تا سر دسائیں، حسین اولاد آکسی تا اولاد دسائیں. اے پھر پتہ نہیں پہ لگتا ابن زیاد نو 3-4 واری ہانی بن عروہ نو اے سن لے تاریخ پھر گھر تک روسو. ہانی بن عروہ نے بلایا، ہانی آئے نہیں، فرمائے نہیں میں حسین دا نوکر. بڑی کوشش کی تھی، ہانی بن عروہ نہیں آئے. پھر اس نے ایک ماقل نامی ایک حرامی جس نے اپنے آپ نو شامی ظاہر کیتا، 30,000 درہم بھی اس نے دیتے، 3,000 درہم اس نے دیتے کہ کسے طریقے کوفے چو پتا کر بھئی کس دے گھارے چ مسلم ہے، جو انعام منگ سے تن دسائیں. اے پھر کے کرے آ، اے مسجد کوفہ ویچ رکے آ. اے روزانہ ویکھیا مسلم ابن اوسجا جڑے حبیب ابن مظاہر تو ہی زیادہ ضعیفن، کربلا ویچ نصرت حسین نے جڑے شہید ہوئے. اے پھر دیر تک مسجد چ بہ کے روے آ، یا اللہ حسین تنہا ہے، بطول دا پتر کلا رہ گیا ہے، یا اللہ انشاءاللہ حسین گرم ہوا نہ لگے. اے ماکل حرامی پھر مسلم اوسجا دے کول آ کے بیٹھے تھے سا کہ میں شام چو آیا تو میں مدد حسین واسطے آیا، اے 3,000 میرے کل درہم بھی ہیں، اے میں مسلم ابن عقیل نو پیش کرنا چاہنا، تو انہاں دے ہاتھ تے بیعت کرنا چاہنا. تو میں نے کوئی دس نہیں رہا کہ مسلم ابن عقیل کس دے گھارن ہو سکتے ہیں تو میری ملاقات. بڑے خوش ہوئے مسلم ابن اوسجا، روئے گل نہ لایا، فرمایا میرے نال. تو جدو لے کے گھر گئے ہانی بن عروہ دے تو ہر بندے دیئے ملعون حرامی ماقل میم عین کاف لام اے پہچان کردہ رہا کہ کیڑا کیڑا بندہ آ رہی ہے اور کیڑا جا رہے. تو بڑی سیکرٹ پالیسی دے نال بیعت حسین علیہ السلام سرکار مسلم بن عقیل دے ہاتھ ہو رہی ہے. آج جالو کوفہ تو بڑا سوکھ ہے، جتھے جاؤ نام علی چاہو، ہر جاتے سیدان دے قدم لگے ہوئے. اس دورے جدہ لوگ کوئی نام علی نہیں چاہ سکدا، بالخصوص ابن زیاد دے آمن تو بعد. اے پھر آخر تس نے پیغام بھیجے ابن زیاد نے بے ہانی نو آکھو. جدو ماکل نے دسیا کہ مسلم ابن عقیل ہانی بن عروہ دے گھر رہے، جناب ہانی بن عروہ ٹورے 12,000 بندے آکھیا دشمنے ملعونے بغیرتے دشمن ساداتے تسی محب اہل بیت ہو، تنہا نہ جاؤ. انہاں کہ جدو ڈاری کوئی نہیں، کسی نے پتہ ہی نہیں، تو اتنے لوگاں نو نال لے کے کیوں جاوی ابن زیاد دے دربار ہے؟ تنہا ٹورے ہانی بن عروہ. جدہ ہانی بن عروہ ٹورے تو دربار دندے رہے، سلام نہ کیتا. ایسا کہ ابن زیاد میں کئی باری تو ان بلایا ہے تسی آئے نہیں. ایسا کہ میں تیرے نال کم نہیں جو میں تیرے دربار چاہاں، تین کوئی میرے نال غرض دیتا میرے نال بات کر. اس دے ہاتھے چک چھڑی آئی، اس نے چھڑی ہانی بن عروہ دے منہ تے ماری، لب پھٹ گئے. فوری سپاہی دوڑے. ہانی بن عروہ نے حملہ کرن دی کوشش کی تھی، اس نے ہانی بن عروہ نو قید کر دیتا تے اعلان کر دیتا بھی ہانی بن عروہ مارے گئے. پالیسی ویکھنا، جتنے بھی قبائل ہیں سارے قبائل بالخصوص ہانی بن عروہ دا پورا قبیلہ تلواراں لے کے 18,000 بندہ دربار دے باہر آ گیا. انہاں کہ ہانی بن عروہ تے مار دے. ابن زیاد آکھیا ماریا نہیں، میں انہاں دے نال کچھ مذاکرات کرنے، وہ میرے کول مہمان ہیں، انہاں کے سن وکھا دے تاکہ سن یقین ہو جاوے. تو دارالامارہ دی چھت تو ہانی بن عروہ جے زندان، تو جدو ویکھیا کہ زندان تو لوگ اطمینان چاہ گئے بھئی نہیں واقعی کوئی یہ ابن زیاد گورنر ملعون کوئی مذاکرات کرنا چاہتے. جدیں واپس ٹرے ایسا کہ 2 دن میرے کول مہمان رات سی. ہانی بن عروہ نو قتل کر دیتا. ہانی بن عروہ نو بڑی بے دردی دے نال قتل کیتا گیا. ہاتھ کٹے گئے، پیر کٹے گئے، وہ زبان کٹی گئی جس نے لبیک یا حسین آکھیا گیا. واہ بھائی واہ، چلو میں پڑھ لواں تسی برداشت کر لو. اور جدوں یہ خبر آگ دی طرح کوفے پھیلی کہ ہانی بن عروہ تو مارے گئے، دھوکھا کیتا ابن زیاد ساڑھے نال، تو اس تو پہلے ابن زیاد نے جتنے باقی قبائل ان کوفے دے انہاں دے سارے جتنے سردار ہیں انہاں دربار اچ بلا لیا، گیٹ بند کر دیتا. قبائل دے سارے سردار اندر بار تقریباً 18,000 بندہ پھر اکٹھا ہو گیا. ایک روایت 14,000 ایک 18,000 جیسے جو لوگ بھی آن جڑے بیعت حسین کر چکے ہیں. تو اس ظالم نے ہر قبیلے دے سردار نو آگ تو اندسوہاں مسلم تنہا کی میں رہ گئے جنہ 18,000 بیعت کی تیا میں سرے تنہائی پڑھ لئی تا شہادت پڑھن دی لوڑ نہ پوسی. ہر قبیلے دے سردار نو چاڑیا دارالامارہ دی چھتے
وہ جا کے اپنے قبیلے دے لوگوں نے آکھیا میں تواڈے قبیلے دا سردار جڑے میرے قبیلے دے لوگوں میں تمہیں حکم دینا تلواراں نیام وچ پاؤ اور گھر ٹر جاؤ وہ حکم دیندے رہے سردار چھت تے چڑھدے رہے بندے ٹردے رہے ہوئے شیعہ تندی ہائے نہ نکلے جنہ بیعت حسین کیتی آئی نہ 18,000 چو صرف 400 باقی رہ گئے واہ بھائی واہ شاءاللہ اپنے غم میں چلا رو میں 400 زبردستی روک گئے یدینا کیا کچھ بھی ہوئے اسا حسین ابن علی نو تنہا نہیں چھوڑنا وہ 400 کیویں ہٹائے گئے انہاں دے گھروں نہ دیاں دھیان بلا لیا بہنن بلا لیا انہوں نے کہا بھی اس 400 بندے نو آکھو بھی خواہ مخواہ کیوں تلوار ابن زیاد دا شکار ہوندن انہوں نے آکے تانے مینے مارنے شروع کر دیتے جدو سارے ٹر گئے تو تسی مسلم دا ساتھ کیوں دین دے ہو میں انشاءاللہ پڑھ لواں میں آپ انشاءاللہ برداشت کر لواں تسی تنہا 400 کیویں تسی لڑسو پورے کوفہ نال تے اے بھی اعلان نہ کر دیتا کہ فوجاں شام وچوں بھی آ رہی ہیں اور کوفے وچ خوف و ہراس پھیل گیا او میں مر جاواں 400 چوں صرف 3 بندے باقی رہ گئے میں مر جاواں میں جملہ نہ پڑھائے 3 بندے نار رلا کے مسلم کدی اس گلی جدا مغرب دی اذان ہوئی تا مسلم جماعت کرا کے سلام پھیریا تا 3 بھی کوئی نہ اکلا رہ گیا بلا جندی ہائے نکلیے بڑا اوکھا مسلے تو اٹھے آئے منزل علمو کر کے آدھے کوفے نامی تیریاں بھائنہ نال ہے میرا مولا جندی ہائے نکلیے قبول فرما میرا صدقے ہو ماں آئی تو بات اندسنا پہ جاوے بے مسلم تنہا کیویں رہ گئے یا محرم میں مجلس پڑی جاوے تو اندیر نہ لگے مسلم تے رون دیا 3 بھی نس گئے تنہا مسلم ابن عقیل ہون سرکار مسلم ابن عقیل علیہ السلام دی غریب الوطنی شروع ہوئی ہے غریب الوطنی تنہا کوئی پرسان حال نہیں رات ہو گئی ہے کدی اس گلی ہے اس گلی بھی چو لشکر آندہ ہے تا اس گلی ہے توہ نامی عورت بھلا انہیں ہائے کرنا اے اشس کندی محمد بن اشس کندی دے باپ دیئے کنیز آئی جس نے پھر اس انہوں رہا کر دیتا اے محبہ اہل بیت آئی اے محمد بن اشس کندی ملون ہے او آئے جنہ حسین نو بھج دے گھوڑے تو نیزے نہ لائے اے محبہ اہل بیت آئی آزاد ہوگی اس دے ایک بیٹا ہی جس دا نام بلال آئی جس نے مخبری کی تھی مسلم ساڑھے گھارے اس دے گھار دے سامنے نا ایک کونے چس دا گھار آئی اوتھے آکے مسلم بہ گئے اس بوہ کھولیا ڈٹھا کوئی مسافر ہے سرکار مسلم سلام کے تس جواب دیتا کہ گھر دے فرمایا تھوڑا پانی پلا دے ایک باری سینے تے ہاتھ مار کے آکھ عباس دی بہن تیری اپنی او میں بہنہ دے پردے قربان کر دے وا فرمایا گھٹ پانی دا پلا دے تو اس نے پانی پیوایا پانی پیون دے بعد اس دروازہ بند کی تیادی تھوڑی دیر گزری میں ویکھاں بیٹھا یا ٹر گئی ہے یادی تو آدھی میں دوبارہ آکے دروازہ کھولے تے جب میں ڈٹھا ہے نا تو اٹھائیں زانو بلاندے ہائی کوئی شجاع پاسے نال تلوار آس زانو تے ہتھاں دو تے متھا لا کے نہ روندہ بیٹھا ہے تے قریب آکے پہ یادی بندہ خدا اے تو گلیے چیئے جب بیٹھا ہے گھر ٹور جا میرے گھر آلے نال گالے جی نہ مجلس دے بعد گھر جانا ہے او عیدیاں راتا چرو منا لیو سر چاہ کے پیادہ میرا کوئی گھر ہے واہ بھائی واہ میرا مولا جندی ہائے نکلی ان کوفہ بھی کھا عید آ گئی ہے مسلم دیا دھیا تے وقت غربت چھا گئی واہ واہ میرا کوئی گھر ہے میں غریب الوطن توڑی نگری ویچ اپنا تعارف تھا کروا فرمایا مسلم ابن عقیل سفیر حسین ابن علی دا سفیر در کھول دیتا ہے میرا نہیں توڑا گھر تشریف لے آؤ فوجانو توڑا انتظار ہے جا تے شیعہ دے گھر چھاپے پہ لگ دیں تو اسی اندر تشریف لے آؤ اس دا بیٹا بلال آدھا ہے میں ویک رہے ہاں کہ میری ماں ہے کمرے ویچ تھوڑی دیر بعد اٹھ دیئے جا رہی ہے تو ماں تو پوچھ دے اماں کمرے کون ہے پیادی ہے اچھا نہ بول حسین مظلوم دا وکیل ساڑھے گھر
یاد ہے اما ابن زیاد اعلان کروائے جڑے گھر وچ مسلم دی خبر آئی گھر نو اگ لا دیسائیں بچے مار دیسائیں تختدار تے جوان لٹکا دیسائیں آدھی میں نہ پڑی پرواہ تو نہ نچاویں اس پھر جا کے محمد بن نشس کندی نو دسیا اسے گھور بندے نے دسیا رات دے ٹائم انہاں ظالماں نے ابن زیاد اطلاع دیتی بھئی بلال دے گھر وچ مسلم مہمان اس دی ماں دا جڑی محبہ اہل بیت فوجاں چڑھ گئیاں اس ظالم نے پہلے 1000 بندہ بھیجے ہیں اجے تائیں دنیا نہیں جان دی بھئی عقیل دی شجاعت دا معیار کیا جس وقت گھوڑے دے ٹاپاں دی آواز آئی تے اس گھر نہ آ کے وہڑ لیا تے ہتھاں وچ تلواراں پتھر رسیاں تے نہ شور مچایا اس وقت مسلم مسلح تے جیویں جو شور تے واویلا سنیا نا تڑپ کے اٹھے سرکار مسلم نے تلوار چاہیے ہاتھ بن کے پیادی ہے باہر نہ جاویں میں لگ دے ابن زیاد دی فوج آ گئی ہے میری ماتمی نہ لگا لے تڑپ کے پیادے نے میں تیرے ترازیاں ہٹ جائی نندساں حسین دا وکیل لڑدا کیا بھلا وی یار اللہ تیری ہائے قبول فرماوے تو سا کوئی علی دی دھیا نو انجو جڑ دیا نٹھا تا کوئی نہیں بھائی آؤ سرکار مسلم نے عقیل علیہ السلام نے در کھولیا چھپیا نہیں ہاشمی پھر انج لڑے مسلم انج لڑن بھئی دو گھوڑ سوار گھوڑا دوڑا کے قریب آمنا نا تو قد اتنا ہی دوانو زین چو چال ہوئے بندے دا سیر بندے چ مار کے مار دے میڑا مسلم کسے نو دیوار تے کسے نو زمین تے کسے نو تلوار دی نوک تے کوئی تلوار دی زد دے چے کوئی ہاتھ دی زد دے چے 1000 بندہ کلے مسلم مار دیتا جا تاریخ پڑھ لے تاریخ آدھی پھر 1000 اور ایک روایت ہے کہ 3000 بندہ آنکھنا سوکھا ہے 3000 بندہ حسین ابن علی دے وکیل نے ماریا اور انہا ظلم کیتا جدو انہا ویکھیا کہ مسلم ان قابو نہ سی اے ظالم عورتوں دی طرح مکانہ دی چھتاں تے چڑھ گئے اتو انہا مسلم نو پتھر مارے بٹے مارے 400 بندے نے ٹوا کھٹیا میری ماتمی نہ لگا لے ایک ظالم مسلم دے منہ تیو جا پتھر ماریا او آیا ہی نہیں جڑا ماتم نہ کر سکے پاک لا کے نہ رات مسلم صاحب کی دیئے تے چھت الوے کے پیادہ ہے کدی آج غازی ہوئے ہاں ارمان یہ ہے میرا علمالا بھیرا ہوا بھائی واہ سینے تے ہاتھ مار کے آ کلی دیا دھیا تو آدھاڑ پڑا مقدر صدقہ اجرق بابا عبداللہ الحسین علیہ السلام فرمایا قدی آج غازی ہوئے تنہا مولا تو وین کر کے رونا اللہ میرا ویر مالک وین قبول تنہا مسلم اور جدو گڑے وے 400 نے ٹوا کھٹیا فوراں اور جدو اس سے سرکار مسلم آئے لیکن بپھرے ہوئے شیر دی مانے پورا تن بدن زخمی شیر تو پیرا تھے لیکن تلوار نہیں چھوڑ رہے اے نہ کیا مسلم سن خدا دی قسم ہے تو امانے چے تلوار سن واپس دے دے مسلم فرمایا میں کیویں توڑے تے یقین کرا 18000 بندہ میرے ہاتھ حسین دی بیعت کر کے نس گئے چٹیاں داڑیاں لے گا بدے تو نہ کہ مسلم تو امان چے تو تلوار چا دے تین کچھ نہیں سے آدھے عزت نال دربار میری ماتمی نال گلے دوے بندے دا اپنا نصیب ہے 3 قسمہ چاہیاں مسلم تلوار سٹی کسے رسیاں پا لیا کر ماتم متا لاہور علی ملکائی بیٹھی ہوئے کسے پتھر ماریا مکے آلے پاسے منہ کر کے مسلم آدھا مولا اے دھوکھا ہے اللہ مان شاید کوئی بد نصیب ہوئے جندی ہائے نہ نکلی ہوئے فرمایا اے دھوکھا ہے مسافر نال اے دھوکھا ہے بے وطن نال اے دھوکھا ہے اللہ راسی نال انہا خدا زامن دے کہ میں نے ماری ہے گالے چ رسیاں لاکے چ رسیاں ہتھاں میں چ رسیاں میں دس نہیں سکتا مسلم نو دربار اچ کی میں لے آئے جتھو لگے ہے نہ ان نہیں مارے ہے جتھو لگے ہے ان نہیں مارے ہے تو جتھو دربار چاہے نہ بپھرے ہوئے زخمی شیرار تے ابن زیادی نظر پئیے تو مسلم الوے کے پیادہ سلام کیوں نو کیتا میری ماتمی نال گالے منہ تو راسا کر کے پیادہ تو کوئی حسین ہے میرے امیر دا نا حسین ہے دربار دے کونے چوں ایک بی بی ہے جلدے ہاتھ پاسے تے رجھے ہوئے
ماتم دا پرسا وین کر کے پیادی مسلم بھلو بھی میں زہرا راضی ہاں او میرے جنگلہ تو رولان آلے نو امیر آکھئے میں وعدہ کر دیا تو ماں شرطائیں امیر سریندہ رہا مرحبا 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 صدقے ماتمی ہو انشاءاللہ اپنے غم میں چنا رہو میرے غریب نو امیر صدیعی میں وعدہ کر دیا تو معاشرہ امیر مسلم صدی سے میرا حسین غریب صدی سی اے ظالم نے آکھے دارالمارہ دی چھت لے جاؤ تے جنان دے مارن مسلم انہاں نو آکھو دارالمارہ دے بازار چاہ جاویں بڑے اوکھا مسلم نو سیڑیاں چڑھا کے لے گئے والاں دا بڑا نقصان ہویا میں مر جاواں میں لاہور علی سین دی غربت نہ پڑا جی میں مسلم آئے نا تے جلاد پیادہ ہے سر جھکا بھامیں زخمی آئی تڑپ کے پیادہ حسین دا وکیلاں کھلوتے دا کٹڑائی اور میں بھینہ دے پردے قربان کر دے وہاں اے نا مسلم نو مارنا شروع کیتا بھئی سر جھکے ایسے انج ہوندے نہیں مسلم قبل حضرت حسن زیدی آل اللہ مقام و خطیب علیہ وہ فرمائندے پورے کوفہ میں بس ایک مسلم تھا کھلوتے دا کٹنائی اے نا سرکار مسلم نو مارنا شروع کیتا اے نا مسلم نو مارنا شروع کیتا سر جھکا مسلم پہ آدھے کھلوتے دا کٹنا نے سر سوائے حسین دے کسے دے کو جھکنا نہیں مسلم گل کی تھی منزل ساؤک تے بھینہ دے خیمے تو روند آیا حسین ٹریا اپنے خیمے چو حسین نکلے آئے سجاد خیمے چو سجاد آئے پیو پتران دی ایک دوئے تے نگاہ پہ یہ بین کر کے حسین آدھا ہائیو میرا غریب بھیرا جہاں دے مذہب اچھ ماتم جائے دے سجاد دے گالج بائی پا کیا دن ویک چاچا کلا پیا مری دائی مرحبا مرحبا ہن ماتم دے جملے نزدارو سجاد حد بن کے پیادہ بابا چاچن تاں پہ مرے دیں چاچا سر نہیں پہ ٹھکیندہ میرا امام پترے من مشورہ دے حد بن کے پیادہ بابا تسی اجاز امامت نال دارالمارہ دے سامنے چاچے نو اپنا دیدار کراؤ تو اڈی زیارت ہوندی ویسی ادب تو چاچے دا سر جھکدا ویسی میری مات بھی نال گالے جنہیں حسین دارالمارہ دے سامنے اجاز امامت نال آئے مسلم بیٹھا گیا ہے زخمی دا سر جھکدا قیادہ دے نا مارو ادیا ڈھیاں رول گئیا سیدہ دے نا مارو عید آ گئی سیدہ دے عید بھی آ گئی رقیہ دی چادر لہ گئی سر تے ماتم دا پرسا رومن آلے حسین رنائے او بھجدہ ہے جیندہ نا عباس آئی ہاتھ بان کے آدھے خیمے وینا تا بھائنا رون دیائن باہر آدھا تا حسین رون دے سیدہ دے لیڑے آ میری انگلیاں چویک او ماتمیوں پرانے ذاکر پڑھ دیوں دے آئین ڈٹھا منزل سوکتے غازی نے آئے مسلم دا ڈٹھیا حال آیا جوش جلالیا سینے تے ہاتھ مارا کھائے مسلم اجے بیٹھ روے نہ اٹھے آئے سر تے ماتم دا پرسا رومن آلیو جدا اکساں اسلے جنازہ سی عباس آدھے ماں واسطائی میں لڑن نہیں ویندہ سیدہ دے لڑنا جنوں تا کوفے کیوں وینایا ہاتھ بان کے آدھے جتوں سٹنا نے سفر ڈھیرے غازی آدھے اجے بازو نالے صدقہ او عیدہ لے دنہ چماتم کرانا لا سیدہ دے جویں اتاں ڈٹھائی بازار چویکا غازی آدھے میری آکھانوں میں نہ ایک کالے برکے آلی بی بی ہے اور جیڑی جھولی بڑائی وڈی ہے رو رو کے آدھیے آلہ آمادی آئیو جھولی وچا میرا سونے آدھا سردار وکیل حسین سر تے ماتم دا پرسا گیا ہے جنازہ تائیں تا پیادہ اے اس مظلوم دی مجلس ہے جندی لاش
لاش بازار پھرائی گئی لٹکا کے سارا دروازے تے وچ شہر دئی منائی گئی ماتم دا پرسا جیندی جوڑی ملکا بیگانے تے بے دردی نہ لکھائی گئی جیندی زوجہ بیوہ نپلو یار جوانانو ماتم دا پرسا میں اپنے بزرگاں دا فرمایا یا بند پڑھدا او پہ فرمائیں دے آئین ہائے دو مقتولا دیاں باغ مرن دے ہائے نہیں ہویاں اکھیاں ہائے بندے ایک مسلم پتا